اللہ کریم نے حضرت ام فروا رضی اللہ تعالی عنہ دے پتنی اطہر جی کا پتر عطا کیتا. امام حسن نے پتر دا نام رکھیا قاسم. نبی کریم علیہ السلام نے اللہ نے ایک پتر دیتا, حضور نے پتر دا نام رکھیا قاسم. وہ بچہ بچپن چ وصال کر گیا. امام حسن نے اپنے اس ماموں دے نام دے اتے اپنے پتر دا نام رکھیا قاسم. امام قاسم رضی اللہ تعالی عنہ بچپن چ چکے یتیم ہو گئے. آپ بہت چھوٹے سن جدو امام حسن شہید ہو گئے. ام فرما ماں پال رہی. ایک دن حضرت ام فرما نے خواب دیکھیا کہ ایک پھل لے تے ہوا تے آندھی تے طوفان چلیا, اس پھل دیاں پتیاں بکھر گئی. آنکھ کھلی تے بڑی پریشان ہو کے حضرت بی بی زینب سلام اللہ تعالی علیہ رضی اللہ تعالی عنہ نو کہنے لگیاں کہ باجی جان میں خواب وچ دیکھیا کہ ایک پھل لے تے اودیاں پتیاں بکھر گئیاں. حضرت بی بی زینب فرما لگیاں آؤ رل کے تے امام حسین دی بارگاہ وچ چلیے. انہاں کول خواب دی تعبیر پوچھے. دوویں بھابی تے نند امام حسین دی بارگاہ چائیاں تے عرض کی حضور ام فرما نے کوئی خواب دیکھا سنو. آپ نے خواب سن کے تھوڑی دیر رون لگ پے تے رو کے فرمایا ام فرما بابی جان تیری گود وچ جڑا پتر قاسم ہے نا اے محمد دے گلشن دا پھل ہے. کربلا دے میدان چ ایک بڑی تیز آندھی تے طوفان چلنا ہے. اتھے گلشن زہرا دے سارے پھل تے پتیاں بکھر جاندیاں نے. فرمایا اپنے پتر کی تربیت انج کری کربلا دے میدان وچ شہید ہو گئے تینوں دی شہادت ناز آوے. اللہ تینوں اوہی اجر تے ثواب دے گا جڑا اسماعیل نو پالن دا ثواب رب نے ہاجرہ نو عطا کیتا سی. تیرے پتر نو پالن دا رب تینوں اوہی اجر دے گا. امام زین العابدین رضی اللہ تعالی عنہ فرماتے نے اسی جڑے نبی دے گھر دے بچے سان بچپن تو نبی دے غزوات تے حضور دے مغازی تے حضور دیاں جنگاں دا ذکر انج پڑھایا جاندا سی جویں لوگ اپنے بچوں نو قرآن دا سبق پڑھاندے نے. یعنی کہ انہاں نے بچپن کی شاجی تیار کیتا جاندا سی شہادت دے واسطے جنگاں دے واسطے تیار کیتا جاندا ہے. آ جڑیاں سنی ماما اپنے بچوں دے جم دے کن چ اذان سنا دیاں نا اسے واسطے سنا دیا کہ ساری زندگی میرے بچے نو یاد رہے کہ میں آیا بھی محمد دے نام سے تھا تو میں جانا بھی محمد دے نام سے تھا. آئی نبی دے گھر دے بچے نو پالیا جاندہ سی. پتر دی شکل باپ نہ مل دیئے, باپ دی شکل نانے نال مل دیئے. بولی جو سبحان اللہ. نام ہے قاسم. اچھا بسم اللہ. حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ دے سیرت طیبہ دا ایک آبی باب کے حسین بڑے سن. انہاں دے حسن دا تذکرہ انج سن لو کہ جدو کربلا دے میدان وال مدینہ تو قافلہ ٹریا نا تے امام علی مقام نے حضرت قاسم دے ڈیوٹی لگائی کہ تساں بیبیاں پاکاں دے نال ہونا ہے. انہاں عرض کی تھی حضور میں مرداں مینوں مرداں نال بھیجو عورتاں چ کیوں بھیج رہے ہو؟ فرمایا تو سونا بڑا نا تینوں کسے دی نظر نہ لگ جائے تو بیبیاں نہ پردے چاہ. اور میں تاریخ کربلا چ پڑھیا جدو حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان وال ٹرن لگے نا تے آ جڑا امامہ شریف دا شملہ ہوندا نا امام علی مقام نے انہاں دے شملے دے دو ٹکڑے کیتے. ایک ٹکڑے دا شملہ بنا دیتا تے ایک چہرے تے نقاب کر دیتا. امام قاسم نے پوچھا چاچو جی آپ کی پہ کر دیو؟ فرما تو سونا بڑا دشمنہ چ چلیا کسی ظالم دی نظر ہی نہ لگ جاؤ. اتنے سونے سن حضرت امام قاسم. اور آپ چونکہ سخی باپ دے بیٹے سن سخاوت دا بھی ایک ذکر سن لو تاکہ میں تانوں دی سیرت دا تھوڑا جا رنگ سلا کے کربلا تک لے چلا. امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ جدو اپنے چاچو جان حضرت امام علی مقام کے نال مدینہ تو چھوڑ کے مکے وال ٹرے نہ کربلا وال ٹرے. آپ نے مدینہ طیبہ تو نکل دیا. اپنے دوسرے چاچو حضرت محمد بن حنفیہ یہ مولا علی کے دوسرے پتر نے انہوں نے کہنے لگے چاچو جان میں مدینہ چھڑ کے جا رہا پتہ نہیں چاچو جی دے نال دوبارہ واپس آنا ہے کہ نہیں ہونا, خبریں کدو آنا ہے تو میرا ایک کم کرو گے؟ حضرت محمد بن حنفیہ نے فرمایا جی بیٹا. چاچو جان میں اپنی چھت دے اوتے ایک پیالہ رکھے تے اس پیالے وچ میں روزانہ صبح تے شام پانی ڈالنا تے تھوڑے جے میں دانے بھی رکھے نے میں دانا دن کا بھی بکھیر دینا تے پرندے صبح بھی اوندے نے تے شام نو بھی آندے نے او دانے بھی چوگدے نے تے پانی بھی پیندے نے. عرض
کی چاچو جان انہاں پرندیاں نے صبح بھی آنا تے شام بھی آنا تے میں نہیں ہونا تے کدھر انہاں دا دل نہ ٹوٹ جائے تے انج کریو کہ اس پیالے چ پانی بھی روز ڈالیو تے دانے بھی کھلار کے پرندیاں نو کھلایا جائے۔ پیغام دے کہ امام قاسم امام حسین دے نال کربلا ول ٹر پے۔ حضرت محمد بن حنفیہ مولا علی دے بیٹے فرما دے نے کہ میں صبح بھی دانے بکھیر کے بیٹھا تے پیالے چ پانی ڈال کے بیٹھا رہا، پرندے آئے پر آ کے بنیرے تے بیٹھے رہے، نہ کسی پرندے دانا چگیا تے نہ پانی پیتا۔ تھوڑی دیر بیٹھ کے پرندے چلے گئے، شام نو پھر آئے، فرماندے نے نہ کسی پرندے نے دانا چگیا تے نہ کسی پانی پیتا۔ تھوڑی دیر بنیرے تے بیٹھ کے پرندے اڑ گئے۔ آپ فرماندے نے اگلے دن بھی انج ہویا تے اگلے دن بھی انج ہویا، 3 دن میں لگاتار پانی ڈال کے تے دانا بکھیر کے بیٹھا رہا، کوئی پرندہ دانا نہ کھاوے نہ کوئی پانی پیوے۔ او دی وجہ کی ہے؟ عارف کری رحمت اللہ علیہ فرما دینا ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چھچے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں اے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں۔ امام علی مقام جدو مکہ المکرمہ پہنچے نا، چونکہ حج دا مہینہ قریب آ رہا سی، لوگ یہ سمجھے کہ آپ حج کرن ہر سال ہوندے نے، اس سال بھی حج کرن آئے نے۔ رات میں جدو مکے دے صحابہ بیٹھے تو انہیں عرض کی حضور ہر سال مکے ہوندے ہو، اس سال بھی آئے ہو تے رنگ بڑا عجیب ہے، حضور انداز بڑا عجیب ہے۔ فرمایا کیوں؟ عرض کی حضور ہر سال ہوندے ہو تے قربانی مدینہ تو نال لے کے ہوندے ہو، اس سال آئے ہو تے قربانی لے کے نہیں آئے۔ امام علی مقام نے جواب نہیں دیتا بلکہ آواز دے کے فرماتے نے اکبر بیٹا، قاسم بیٹا، عباس بھائی، سارے جوان کٹھے ہو کے جدو حاضر ہوئے نا خدمت تے عرض کی حضور حکم ہوئے تے امام حسین نے مکیاں نو فرمایا مکے والیو قربانیاں لے کے آیا ہوں، پر اگے قربانیاں میں مینا دی وادی چ کردا سا، ہن قربانی میں جا کے کربلا دے میدان چ کراں گا، قربانیاں میں نال لے کے آیا۔ پھر قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا، اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا۔ اللہ نے قرآن چ فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا، اللہ فرماندا اللہ تانوں حکم دیندا جدی امانت ہوے اونوں دیا کرو، خیانت نہ کرے۔ اجے قاسم دے کے آکھیا تیری امانت سے تینوں دیتا، اکبر دے کے آکھیا تیری امانت تینوں دیتا، عباس دے کے آکھیا تیری امانت تینوں ہی دیتا، تے آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا۔ اور نوجوانوں گھر چ ایک میت ہوئے رات نیند نہیں آؤندی، اتھے 71 لاشاں دا ڈھیر ہے، سامنے پتراں دیاں لاشاں، سجے پاسے ویراں دیاں لاشاں، کھبے پاسے بھتیجے تے بھانجیاں دیاں لاشاں تے پیچھے غلاماں دیاں لاشاں، 71 لاشاں چ کھلو کے میرے امام ڈولے نہیں، بس آسمان وال ویکھ کے رضوی صاحب تے انہاں ہی پہ پوچھ دے نے راضی ہیں؟ نہیں سمجھے تے میں آسان کر دے ماں، پتران دیا لاشا تے کھلو کے فرما دینے راضی ہیں کہ ہور دے ماں، تو آواز حسین تو راضی ہیں، تو راضی ہیں؟ عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں، میں قاسم دے کے بھی راضی ہوں، عباس دے کے بھی راضی ہوں، اصغر دے کے بھی راضی ہوں، محمد دے کے بھی راضی ہوں، عرض کی دیا اللہ مدینہ چھڑ کے بھی راضی ہوں، سکینہ روزی ویس کے بھی راضی ہوں، کی دیا اللہ دس تو راضی ہیں، اتو آواز آئی ارجعی الى ربک راضیۃ مرضیہ، اللہ نے فرمایا تجھے میرے نام تمہارے چلے ہیں، میں تیرے تے راضی ہوں، جڑا قیامت تک تیرے نام سے مر جائے میں اودے سے بھی راضی۔ ویکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے، لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکر ہی لے لے آئے۔ میرے امام دے خیمے چ جدو شہزادہ قاسم آئے نا،
اچھا جی میں کتابہ دے اندر پڑھیا کربلا چ دو مقام ایسے آئے کہ جتھے امام علی مقام بھی غش کھا کے زمین تے تشریف لے گا. پہلا مقام ادو سی جدو شہزادہ علی اکبر اجازت لینا آئے اور دوسرا مقام اسی جدو حضرت شہزادہ قاسم بن حسن اجازت لینا آئے. امام قاسم جدو امام علی مقام دے خیمے چ اجازت لینا آئے نا تو میرے امام نے ویکھ کے فرمایا قاسم بیٹا کدھر آئے ہو؟ قاسم نے عرض کی تھی چاچو جان میں الحمدللہ جوان ہو گیا تو میرے بابا کربلا دے میدان چ نہیں ہو شہید ہو گئے تو میں نہ کربلا جاؤں دی اجازت لینا آیا. میرے امام زمین تے تشریف لے آئے تو قاسم نے قدم چوم چوم کے جگایا. ام فروہ ماں بھی آ گئی. میرے امام پکڑ کے نہ تے قریب بیٹھ کے فرمایا قاسم پترا تینوں ویکھنا تے بھائی حسن یاد آ دے. میرے پتر سارے جاون کے میں تینوں نہیں جان دینا پردیساں چلے آ کے میں اپنے بیل تا بیڑا نہیں اجاڑنا. امام قاسم رو رو کے قدم چک چک کے عرض کی تھی چچو جان اے میرے آقا مولا میں اجازت دے دو قیامت دن جدو تہاڈے شہزادے اکبر نے اپنے سینے تے پھٹ وکھانے نے چاچو عباس نے جدو اپنے بازو کٹے وکھانے نے اصغر نے اپنے حلق دا تیر وکھانے انہوں محمد نے بچپن لٹے وکھانے میں بھی کوئی دادے مولا علی نے وکھانے اپنے بابا حسن ماں بھی کچھ دکھانے تیلہ جو پال میں نجا لے دیو. امام علی مقام نے فرمایا سارے ٹر جاون قاسم میں تینوں نہیں جان دینا میں تینوں نہیں جان دینا. قاسم رضی اللہ تعالیٰ عنہ او خیمے دی نکر جو بے کے رون لگ پہ سید زینب قریب آکے فرما دیا قاسم پتر کیوں کیا رونا ہے تو رو کے کہنے لگے آج کہتے میرے ابو زندہ ہوں گے نا تو میں نے اجازت دے دے میں رونا میں یتیم آنا کہ آج میری سن دے کوئی نہیں. امام علی مقام دوڑ کے قریب جا کے اٹھا کے سینے لا کے فرمایا یتیم ہوں دیا گلہ نہ کر تینوں میں باپ بن کے پالے آئی. فرمایا قاسم پترا میں تینوں اجازت کے میں دے وہاں. حضرت امام قاسم روحی جا رہے تھے اس ویلے حضرت ام فروہ قریب کھڑیاں. ام فروہ فرما دیا اچانک میں یاد آیا کہ امام قاسم کے کھلے دے اندر بچپن چ امام حسن نے ایک تعویذ لکھ کے ڈالیا سی تے نال فرمایا سی کہ حفاظت کرے ہو تے کدے فرما زندگی چ اوکھا ویلا آیا ایک تعویذ کھول کے پڑی تیری مشکل کشائی ہو جائے گی. حضرت ام فروہ نو خیال آیا اس تو اوکھا ویلا کیڑا ہونا ہے او تعویذ کھول کے نہ پڑا. نوجوانو حضرت ام فروہ نے حضرت امام قاسم دے گلے جو تعویذ اتاریا اتار کے جدو امام علی مقام دی بارگاہ پیش کیتا امام علی مقام نے تعویذ کھولیا اودے تے ایک تحریر لکھی ہے تحریر کی ہے. امام حسن نے جڑے ویلے تحریر امام علی مقام نے کھول کے پڑھی اودے اوتے لکھیا ہے احسان کری میرے تے ویرا جگیوں ویلا آوے تیرے اکبر نالوں پہلو میرا قاسم فرشی کھاوے. امام حسن نے فرمایا ویراں جدو کربلا دا میدان آوے ساری طور تے میں نہیں ہونا سونے آؤں میرے قاسم نے اجازت دے دیا آجے ایدی شہادت میں حصہ لے لواں گا میرا کربلا وچ حصہ پہ جائے. امام علی مقام نے تعویذ چمکی اکھاں دے نال لایا فرمایا ویراں اج تیرے کنے اپنی آخری نشانی میں لین چلے آئے. امام علی مقام نے قاسم نو سینے نال لایا فرمایا جا قاسم پتر آؤ میں تینوں اجازت دینا. حضرت ام فروہ پتر نو خیمے چلے آئی اپنے پتر نو کربلا دا دولہ بنایا. نوجوانوں اج ماواں سویرے پتراں نو سکول لئی تیار کر دیاں نے تے ماواں تیار کر کے کہندیاں نے جا بے جاندی واری اپنے ابو نو وکھا کے آؤ بے جا ذرا دادی نو وکھا کے آؤ. ماواں پتراں نو سویرے ٹور دیاں نے تے ماواں کہندیاں میں خری جاویں خری آویں ماواں کہندیاں تتی وہ نہ لگے ماواں کہندیاں میں پترا جاندے دی کنڈ ویکھی آؤندے دا چہرہ ویکھ لواں پتر گھروں نکل دے نہیں اوے ماواں صدقے دیندیاں نے ماواں سجدے च دعاواں کردیاں نے ماواں کہندیاں خری جاویں خری آویں ماواں ٹور کے کہندیاں نے تے بڑے نکے
رکھنا نکے نو کہندیاں بڑے دے نال رہنا تے ماما کہندیاں میں کٹھے جاؤ کٹھے ہی آیا جے ماما تے پتراں نوں انیاں نصیحتاں کر کے ٹور دیاں نہیں پر انہاں ماما تو صدقے جاواں انہاں نے زبان کر کے محمد وار دیتے ساری کائنات جذبے میں ممتا تو قربان کر دیواں پر تے ممتا ہی محمد واری بیٹھیاں میں فرمان قاسم نو تیار کیتا تیار کر کے فرمان لگیاں میں پترا ایک ماں دی نصیحت یاد رکھنی عرض کی جی اماں جی فرما دیا تیرا باپ سر سے کوئی نہیں اج تیرے ابو حسن زندہ ہوندے کربلا دے میدان وچ شہید ہوندے تو کراؤ اج تیرا بابا سر سے کوئی نہیں اج پترا کوئی اپنی ماں دی لاج رکھنی نہیں تے دنیا نے آکھنا ہے خون چنگا سی پترا میرے دودھ نو لیکان لگ کے نہ آویں فرمایا پترا اج میری لاج رکھ کے آنا امام قاسم نے ہاتھ جوڑے عرض کی دی اماں اے لاجاں کی میں رکھی دیاں میں فرمان لگیاں کہ چاچی اباؤں سے بازو کٹے گئے انہیں اپنی ماں دی لاج رکھی ام البنین دی لاج رکھی نکے جے اصغر دے حلق جو تیر لگے انہیں اپنی ماں میں رباب دی لاج رکھی اکبر دی لاج سے گھوڑے دوڑ گئے انہیں اپنی ماں میں لالا دی لاج رکھی نکے جے انہوں محمد نے اپنی ماں زینب دی لاج رکھی او بھی علی دے لال نے تو بھی علی دا لال تے پترا اپنی ماں دی لاج رکھ کے آنا عرض کی دی اماں لاجاں کی میں رکھی دیاں نے فرما دیا میں اباؤں سے بازو کھٹے گئے انہیں جاندی واری خائے نہیں کی تھی کہ قاسم پترا اکبر دیاں پسلیاں ٹوٹ گئیاں انہیں جاندی واری خائے نہیں کی تھی اصغر دے حلقے جو تیر لگے انہیں جاندی واری خائے نہیں کی تھی کہ پتر ماں دی لاج رکھنی جدو تیر وجہ خائے نہ کری تے پترا جدو تیری لاش خیمے سے آوے ایک بھی تیر کندتے نہ آوے سارے سینے دے کھا کے آنے نہیں اکبر نے قاسم نے اپنی ماں نو جفا مارے کہنے لگی اماں او بھی علی تے تترے تے پترے نبی علی دا پترا انہیں اپنی ماں دی لاج رکھی ہے اماں میں تیری لاج رکھ کے آواں گیا قیامت تک ماں تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز اب دیکھیں اج میں تیری انج لاج رکھے آواں گا قیامت تک ماما تیرے تے پتر میرے تے ناز کرن گے نوجوانوں سلمان نے سجایا پتر گھوڑیاں تے بیٹھتے سن تے ماما شگنا دے گانے بن دیا سن عثمان شہادت دے گانے بن کے اکبر نہ ٹوریا شہزادہ قاسم نہ ٹوریا قاسم جدو آئے نا امام علی مقام دے خیمے دے اندر میرے امام نے ایسرا کر کے شملہ پھاڑ کے تے انہاں دے ایسرا نقاب کیتا فرمایا تو سونا پڑا تینو کسے ظالم دی نظر نہ لگ جائے گھوڑی تے بٹھا کے فرمایا یاد رکھی تو ہاشمی خون ہے اتنا اسی ہاشمی جدو میدان جہاد وچ اتری ہے نا یا اسی جت کے ہونے تے یا اسی شہید ہو کے ہونے عرض کی چچا جان اے میرے آقا و مولا دیکھیا جے اج میں دس کے آواں گا کہ میں علی دا پتر ہاں علی دا شیر جوانا نوجوان شہزادہ قاسم جدو گھوڑی تے بیٹھ کے خیمے چوں نکلے نا تے میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ خولی یزید دا فوجی کہندا رب کعبہ دی قسم ہے اساں دیکھیا حسین دے خیمے چوں ایک نوجوان نکلیا انج لگدا سی جویں چن دا ٹکڑا ہے کہندا اودی جُتی دا تسمہ ٹٹیا سی ہائے ہائے انہاں دی سادگی ویکھ تے انہاں دے حسن ویکھ جُتی دا تسمہ ٹٹیا ہے تے چہرہ انج جویں 14ویں رات دا چن دا ٹکڑا ہوندا ہے امام قاسم جدو خیمے چوں باہر آئے نا تے آپ نے اس طرح کر کے یزید دے لشکر دا جدو جائزہ لیا رضوی صاحب اس ویلے یزید لشکر دے اندر ابن سعد نے اس طرح کر کے پہلوانوں اشارہ کیتا کہ اس بچے دا مقابلہ کر اس پہلوان دا نام سی ازرق پہلوان کتابات لکھیا کہ 1000 بندے دا وہ سپہ سالار سے
1000 بندے نہ مقابلہ کر سکتا سی کتنی ادھے جو طاقت سی ابن سعد نے ادرک پہلوانوں اشارہ کر کے آکھیا کہ دا مقابلہ کر پہلے تو جا ادرک پہلوان نے آکھیا کہ میں 1000 بندے دا مقابلہ کر سکنا یہ چھوٹا جا بچہ ہے میں اتنا مقابلہ کرا میرے معیار تے نہیں اتردا کہنے لگا کہ میں نہیں جانا ادھے واسطے میرا پتر ہی بڑا ہے ادرک پہلوان دے 4 پتر کربلا دے میدان چ آئے سن وہ اس واسطے نہ اتریا کہ ایک چھوٹا بچہ ہے کہ میں بہت بڑا پہلوان ہاں نوجوانوں ادرک پہلوان نے اپنے بڑے پتر میں اشارہ کیتا توجہ ہے نوجوانوں نے اپنے بڑے پتر نے اشارہ کیتا ادا بڑا پتر ہوئے جڑا ایک 100 فوجی دا سپاہ سالار ہے وہ اپنا گرز لہراندا امام قاسم لے آیا کڑے ویلے امام قاسم دے قریب آیا آپ نے اوندا گرز پکڑ کے زور نال کھچیا ادا بازو بھی نال ہی آ گیا ادا گرز مار کے اونوں زمین دے اندر تنسا دیتا ادرک نے اپنے دوسرے پتر نے اشارہ کیتا او تلوار لہراندا آ رہا امام قاسم دے قریب آیا او دی تلوار کھو کے دا گردن اتار کے او دا سر تلوار دی نوک دے رکھ کے او دے پاؤں دے قدماں تے سٹیا فرمایا اپنا ہور پتر بھیج دے انہیں تیسرا پتر بھیجیا او نیزہ لہراندا آیا امام قاسم نے او دے نیزے تے انہیں اٹھا کے او دے پاؤں دے قدماں وال سٹیا انہیں چوتھا پتر بھیجیا امام قاسم نے تلوار دے ایک بار نو دے 2 ٹکڑے کر دیتے ادرک پہلوان بڑے غرور دے تکبر دے غصے دے نال امام قاسم دے حملہ کرنے آیا جڑے ویلے تلوار دا وار کرن لگا امام قاسم نے فرمایا ٹھہر جاؤ او ٹھہر گیا فرمایا بڑا پہلوان بنیا پھرنا اینوں تے گھوڑے تے بیٹھنا بھی نہیں آوندا کہن لگا وجہ کی ہے فرمایا تیرے گھوڑے دی زین پہ لٹک دیا انہیں جھک کے نیچے دیکھیا ایک کوئی وار کر کے او دا سری اتار کے ابن سعد وال سٹ کے فرمان لگے اینوں نہیں پتا میں عباس دا شاگرد نہیں پتا میں عباس دا شاگرد اور میری ملت دے نوجوانوں سچی دسیو اور جدے شاگرداں دا نام قاسم ہوئے اس عباس علمدار دے کیا کہنے اس عباس علمدار دے اور جدے شاگردہ میں قاسم ہوئے امام قاسم نے یقین کریا جی یزید دی فوج تو تھلی مچا کے رکھ دیتی ابن سعد اشارے کرے کوئی مقابلے چناوے سارے ڈر گئے کہنے لگے جن نے ادرک پہلوان تو دے پتران دا ایک وار چی قتل کر دیتا ہوئے وہ سانو کتھے چھوڑے گا کوئی یزیدی اگے ہی نہ آوے کوئی مقابلے نہیں نہ آوے امام قاسم نے دیکھا کوئی میرے مقابلے نہیں آ رہے آؤ امام قاسم یزیدی فوج گھس گئے اس دور دے نال اپنے حملہ کیتا نوجوان ریت طوفان اٹھیا کچھ بھی نظری نہ ہویا وے میں فرمان دا دل ڈول گیا کہن لگی لجپالا دیکھیا جے میرا قاسم کتھے گیا میرے امام نے فرمایا فرما بابی جان حوصلہ رکھے آجے آؤ دیکھو جدھر یزیدی دوڑ دے پہ جاندے ہیں پیچھے تیرا ہی شیر لگا ہے جدھر امام قاسم جا رہے ہیں یزیدیاں دیا گردنہ اڑدیاں نظر آ رہی ہوں گاجر مولی فصل مانگ کٹتے جا رہے نوجوانوں انج گردنہ اڑدیاں کہ میں خزاؤں سے درختان دے پتے اڑ دینے ابن سعد شمر نو کہن لگا اے نوجوان کون ہے انہیں آکھیا علی دا پتر آئے حسن دا پتر ہے اے دا نام قاسم ہے ابن سعد لبا جو جملہ نکلے آؤں کہن لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے نہیں امام قاسم دے ویلے لڑدے نوجوانوں یزیدیاں نو فصلے جہنم کر دے رہے ابن سعود نے آکھے آؤ ادھے قریب کوئی نہ ہو جاوے انہوں دوروں پتھر مارو ظالمان نے پتھر مارنے شروع کر دیتے کوئی پتھر سینے تے لگ جائے کوئی اکھیاں تے لگ جائے کوئی چہرے تے پیا لگ جائے امام قاسم جڑے ویلے زخمی ہو گئے ایک ظالم نے چھپ کے نیزہ مارے آؤ نیزہ دل تے مقاؤں تے لگیا کمر چو نکل گیا اکھاں گیا بیرا چھا گیا امام قاسم نے خیمیاں والے بیکھے آؤ کہ بیکھے کہنے لگی اماں دس تیری لاج
رکھی ہے کہ نہیں؟ انہیں فرما دی چیز نکل گئی، رو کے کہن لگیاں بے قاسم پترا لڑی جاؤ کہ تم ماں بڑے ہی پیارا ہے پر نانا تیرے نالوں بھی پیارا ہے۔ امام قاسم نے ڈگ دیا خیمے والے ویکھے آؤ، کہن لگے میرے آقا حسین میں نو پڑیا جے، میرے امام دیاں دوڑا کربلا والے لگ گئی آؤ، اپنی کمر دے آؤ رکھ لے آؤ، فرمایا قاسم پترا آؤ چاچو دا لک توڑ چلے آئے، فرمایا جے جائیں نہ میں تیرا چاچو بھی آیا ناؤ۔ امام علی مقام نے آگے قاسم دا سر اپنی کھوٹی جو رکھے آؤ، عرض کی دی چاچو جان ذرا سینہ جو نیدہ کھچے آج، میرے امام نے نیدہ کھچے آؤ، کون دفعہ بارہ نکلے آؤ، عرض کی دی چاچو جان آخری باری سینہ لایا جائے، میرے امام نے قاسم نے سینہ نہ لایا، قاسم اس بے درد نال رہے ہیں، فرمایا پترا رونا کیوں ہے؟ ماں نو ملنے خیمے چلا چلاؤں، پھوپھو نو ملنے خیمے چلا چلاؤں، عرض کی دی لج پالا میں کسے نو نہیں ملنا، فرمایا قاسم جو رونا کیوں ہے؟ عرض کی دی لج پالا میں رونا میرے ججو کلے رہ گئے، نوجوانوں جڑے بلے قاسم دی روح نے پرواز کی تھی، جڑے امام لاش اٹھا کے ماں دی گودی جو رکھ دی تھی، ماں متھا جمع کے فرمان لگی بے شک پتر کھنڈے اکھیاں دی گھر وچ کرن اجالا پر اینا نالو بد کے مینو کالیاں ظلماں باوالا۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ ماں نے آکھیا لے وے پترا حوالے رب دے، میں راضی تیرے تے ہوئی، بچ دربار نبی سرور دے اج لاج میری رکھی ہوئی۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے۔ میں شیر پڑھیا آل نبی اولاد علی دی، ہو سکتا ہے کسی نوجوان پڑھے لکھے دین جو خیال آوے کہ آسی صاحب آج جڑا تسا لفظ بولے آل نبی اولاد علی دی کہ جڑی اولاد علی دی اور نبی دی آل آج جڑے نبی دے پتر نے آج جڑے سید زادے نے ان نبی دی آل کی میں ہو گئے۔ آل دا مطلب ہوندہ نسل، بھائی لوگ اللہ کو پتر مانگ دینے دھیاں 2 اوون 3 اوون 4 اوون 5 اوون لوگ پھر بھی کہندے نے یا اللہ پتر دے دے، پیرا کو جا کے تعویذ لیندے تے کہندے نے یا اللہ پتر دے دے، علماء کو وظیفہ پا لیندے کہ پڑھ کے تے اللہ پتر دے دے، دعاواں کر دے رب پتر دے، حالانکہ دھی بھی تے اپنی اولاد ہوندی ہے نا، پھر رب کو پتر ہی کیوں مانگ دے؟ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی مگیا کر کر عذر بہانے۔ اللہ دے نبی بھی رب کو پتر مانگ دے، کیوں؟ کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دی نہیں، بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی، بیٹے دی اولاد نسل ہوں دی ہے، یار دوترے نسل نہیں ہوں دے، پوترے نسل ہوں دے نے، کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی ہے، جتھے بیٹی دی شادی کریے وہ اس خاندان دی نسل ہوں دے نے، اپنے بیٹے دی اولاد یعنی پوترے نسل ہوں دے نے، دوترے نسل نہیں ہوں دے، کہ آج جڑے سید نے آج جڑے کربلا چ ڈیرے لا کے بیٹھے نے، اتے نبی دی بیٹی دی اولاد نے، اتے دوترے نے، اتے علی دی نسل نے، پھر انہاں نوں اسی نسل رسول تے آل رسول تے ذریت رسول کیوں کہنے ہیں؟ تو گرامی قدر حضرات انج تے ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے، انج تے انا آتیناک الکوثر بھی میری دلیل ہے، پر میرا دل کردا میں تانوں قرآن چ 2 لطف والی آیتاں سناواں، آکھو سبحان اللہ تے پڑھا قرآن بھائی۔ آج پریتے جھک جھک کے ویکھن او کیڑا رائے پورے ہو جتھے نبی دے پتراں دا ذکر پہ ہوندا تے سنی سبحان اللہ پہ آکھ دینے، اور اونچا بولو سبحان اللہ۔ اللہ نے رشاد فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ داؤد وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَٰلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ پروردگار نے آدم علیہ السلام دی نسل دا ذکر فرمایا، خالق نے رشاد فرمایا اساں داؤد نو آدم دی نسل چ پیدا فرمایا، اساں سلیمان نے آدم دی نسل
नस्ल पैदा फरमाया असा अयूब ने आदम दी नस्ल पैदा फरमाया असा यूसुफ ने आदम दी नस्ल पैदा फरमाया असा मूसा ने आदम दी नस्ल पैदा फरमाया असा हारून ने आदम दी नस्ल पैदा फरमाया आदम दी नस्ल दा जिक्र करदे आ फरमाया व ज़करिया व यहया व ईसा व इलियास कुल्लुम मिनस सालिहीन। परवरदिगार ने फरमाया ज़करिया ने यहया ईसा ते इलियास ने आदम दी नस्ल पैदा फरमाया। अर्ज की अल्लाह सारे नबी ते आदम दी नस्ल ने ईसा किवें आदम दी नस्ल हो गए क्योंकि आदम सारे दे दादा लगदे ने ईसा दे नाना लगदे ने क्योंकि ईसा दा बाप ही कोई नहीं। अल्लाह ने फरमाया सारे नबी बाप ने आदम दी नस्ल ने ईसा मां मरियम ने आदम दी नस्ल है। रायपुर आवाना वाले हो कि मरियम का पुत्र ईसा अपने नाने आदम दी नस्ल हो सकता है फिर फातिमा दा हुसैन भी अपने नाने मुहम्मद दी नस्ल हो सकता है। वाह भाई अल्लाह तो खुश रखे। या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जिंदाबाद। सारे बोलो जिंदाबाद। आमीन आमीन आमीन। रिजवी साहब ये मेरे सियालकोट के नौजवान ने यार रिजवी साहब ते मैं पूरे पाकिस्तान बल्कि पूरी दुनिया च इकट्ठे होने। जिंदाबाद जिंदाबाद। बस बेटा बस बिस्मिल्लाह। आमीन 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 बेटे आमीन बिस्मिल्लाह। मैं तो रिजवी साहब शाह जी रोजाना किधरे ना किधरे पाकिस्तान के किसी ना किसी कोने च इकट्ठे होते रहने। सारे पाकिस्तान च और हर जगह लोगों ने मुहब्बत मेरे ना वेखते हैं। मैं कसम मिंबर रसूल ते बह के मिंबर वाले दिखा के कहना जदों भी कोई मेरे मुहब्बत का इजहार कर देना तो मेरी फौरन सोच मेरा तखय्युल मेरा तसव्वुर मेरे बाबे ताजदार चूरा शरीफ के कदमों च चला जाता है। वो बाबा फरीद ने फरमाया सी काले मैंडे कपड़े ते काला मैंडा बेस मन भरिया नाल पापा ते लोग आखन दरवेश। बाबा जी हुजूर ने फरमाया सी जा तेन दुनिया वेखेगी ते नाल फरमान लगे पुत्र जिन्हों साईं वेख छड्डन उन्होंने सारे ही वेखदे ने। वो दुआ करया करो साईं वेख छड्डन। मैनू को पूछे औकात की है तो मैं कहांगा खास खास जिन्ना कदर ना मेरा तो मेरे साहिब नू वडियाइयां मैं गलियां दा रूड़ा कूड़ा ते महल चढ़ाया साइयां। बस ये दीदार के काबिल ये कहाँ मेरी नजर है ये उनकी इनायत है कि रुख उनका इधर है। बस इतनी मेरी औकात है कि रुख उनका इधर है रुख उनका इधर है। साईं कबूल रखन। हुण आओ मैं मुर्दा नु लै चला नौजवानों जे आदम अलैहिस्सलाम दा दोतरा ईसा आदम दी नस्ल हो सकदा है ते मुहम्मद दे दोतरे मुहम्मद दी नस्ल नहीं हो सकदे। आए मेरा उन्वान मैंने जो पढ़ लेना है दर्दियां लाला दा खूबदार नहीं जेड़ा है दर्दियां लाला इश्क
سواری بڑی سونی اسوار بڑا سونا اسواری بڑی سونی اسوار بڑا سونا حیدر دے گھرانے دا جی جی ہے بڑا سونا آج اونا جیاں چو ایک جی دا ذکر کرن لگا او جڑا پتر حسن دا میں انہاں نوجوانوں نے ہدیہ تبریک کے حوالے نہ پیش کرنا کہ انہاں نے مینوں یہ موضوع دیتا تاکہ میں آج امام حسن دا ذکر کر سکا کہ کربلا چ حسن دا بھی حصہ موجود ہے وہ امام قاسم دی صورت ہے یہ بھی ثابت کر سکا کہ اسی سنی صرف ذکر حسین نہیں کر دے ذکر حسن بھی کرنے بھائی جیڑا دعا لالا بھائی اکھ سجی ہوئے یا کھبی ہوئے اہمیت دعا دیکھ جیسی ہے اور جیڑے میرے نبی دا نور نظر نے کوئی سجی آکھے تے کوئی کھبی آکھے دعا دی اپنی اپنی اہمیت ہے میری ملت دے نوجوانوں میں او دا ذکر تھوڑا چھیڑا جڑا حسین دا بھی بڑا ویر ہے وہ جڑا علی دا بڑا پتر ہے وہ یار جڑا حسین دا بھی امام ہے جدے ہاتھاں وچ امام حسین بھی ہاتھ دیون انہوں امام حسن کہندے نے وہ جدے سر دے والا تو لے کے ناف تک صورت نبی نال مل دی تے ناف تو لے کے پیران دے ناخنا تک امام حسین دی صورت نبی نہ مل دی دو میں ویر کٹھے کھلوں دے تصویر مصطفیٰ دی بن دی شاہ جی انج کہہ لواں حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بن دے ایک دا نام حسین بن دا ہے میں اس حسن دا ذکر کرن لگا جدی صورت نبی نہ مل دی پھر اس حسن دے پتر قاسم دا ذکر کر کے کربلا چ امام حسن دا جڑا حصہ ہے او میں آپ احباب دے سامنے گوش گزار کراں گرامی قدر حضرات رضوی صاحب نے اس کشتی دا ذکر کیتا جدے وچ میرے نبی نے امام حسن مجتبی نو داد سے تے جبریل نے امام حسین نو دسے میں انہاں سارے ذکر کیتا جبریل دے پہلوان دا میں ذکر کرن لگا محمد دے پہلوان دا وہ جڑا کملی والے دا پہلوان ہے میں انہاں دا ذکر کرن لگا میری ملت دے نوجوانوں اے ساڈے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا تے باپ دا دل کر دے انہوں دادا گڑتی دے وے یا انہوں چاچا گڑتی دے وے تے ماں دا دل کر دے یا نانا گڑتی دے وے یا ماموں گڑتی دے وے تے چل دی کی دیئے او تو انہوں پتہ ہی ہے بولو پاویں نہ بولو پتہ تو انہوں ہے پر جے چاچا کو لکھے نہ گڑتی دے لے تے بچہ بڑا ہو کے شرارت کرے تے ماں بی بییں جو بیٹھ کے کہندی ہے او ترا چاچے دے گیا ہے تے جے گڑتی مامے نے دیتی ہوئے نا تے بچہ شرارت کرے تے ماں بی بییں جو بیٹھ کے بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا یعنی پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندا ہے میں نو سچی دسو رائے پراوانا والے ہو اور جنہاں نے گڑتی چ محمد دی زبان چوسی ہوئے انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا سی پھر انہاں محمد تے جانا سی نا تے انہاں دی سیرت بھی نبی ورگی صورت بھی نبی ورگی سیرت بھی نبی ورگی جے میں دونوں امام حسن دی ساری سیرت سناواں او بڑی لمبی بات ہے آؤ میں دونوں ایک ہی گل سناواں کہ صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی دوویں ویر حج کرن مدینہ تو مکے والے جا رہے 25 حج دوواں ویراں نے پیدل مدینہ تو مکے کیتے تو سبحان اللہ نہیں آکھی 450 کلومیٹر سفر ہے 25 حج دوواں ویراں پیدل مدینہ تو مکے کیتے تواڈی محفل وچ عمرے دا ٹکٹ ہوے نا تے انہاں نوجواناں عمرے دا ٹکٹ دے کے کہنا سی تو جہاز تے بیٹھ کے عمرہ کر کے آ تے کعبے تے جا تے مدینے جا کیوں اسی تینوں جہاز تے بٹھا کے بھیجنے آ امام حسن حسین لوگاں نوں حج کرواندے سن تے سواریاں کولو دیندے سن سواریاں کولوں دے کے کہنا جاؤ حج کر کے آؤ کہا پہلے سواریاں تے حاجیاں دے جانے تے انہاں ویکھنا مصطفیٰ دے پتر پیدل پہ جاندے نے
انہاں لوگاں سواریاں تو اتر کے پیدل نال ٹرنا تے امام حسن نے کہنا نہیں نہیں تسی سواریاں تو بہ کے جاؤ تے لوگاں کہنا مرشد پیدل جان تے اسی سواریاں تو کیویں جائیے امام حسن نے فرمانا نا نا اساں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کیتا ہے کسے پوچھا امام حسن پیدل کیوں جاندے ہو سواریاں موجود نے پیدل کیوں جاندے ہو آپ نے فرمایا جے منو قیامت نو رب نے پوچھ لیا تو میرے گھر پیدل بھی نہیں سے آ سکدا تے میں کی جواب دیواں گا میں اس حسن دا ذکر کرن لگا امام حسن حسین حج کرن مکہ المکرمہ والمدینہ تو جا رہے تے رستے چ بھوک لگ گئی اچانک فرمایا امام حسن نے فرمایا حسین بھوک لگی کچھ کھامن نو ہے عرض کی حضور کھانا ختم ہو گیا کھجورا ختم ہو گیا ستو تے پانی بھی ختم ہو گیا مجھے او ککھا دی کلی نظر آ رہی تے کچھ کھامن لے کے آواں فرمایا چل دو میں ویر کٹھے چلنے ہاں دروازہ کھڑکایا ایک مائی وڈیری باہر آئی امام حسن فرمان لگے اما جی اسی مدینے دے مسافراں کعبے دے حاجیاں کچھ کھامن نو مل جائے مائی نے سونیاں صورتاں ویکھیاں تے آسمان ول ویکھ کے رو کے کہن لگی کدے ایڈا غریب نہ بنا دوں تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی مائی رو کے کہن لگی میں بڑی غریب ہاں میرے گھر کھامن لی کچھ نہیں کہ معافی کرے آجے امام حسن نے فرمایا اما جی ویڑے اسی کسے دے کدے گئے نہیں اج آ گئے ہاں تے خالی اساں جانا کوئی نہیں ایک پانی دا پیالہ پلا دیو مائی بڑی خوش ہو کے کہہ لگی جو دو گھڑیاں ٹھہرو بکری دا دودھ نہ دھو کے لے کے آما نوجوانوں دو میں بھی ٹھہر گئے نوجوانوں جڑے والے مائی بکری دا دودھ چو کے لے کے آئی تا امام حسن نے پی لے آؤ اتا پیالہ امام حسین نے پی لے آؤ تو میں بھی چنان لگے مائی رو کے کہنے لگی پہ جاندیاں دس جاؤ کھڑی ماں دے لالو پہ جاندیاں دس جو کھڑے باپ دی اولادو نالے رو کے کہنے لگی میں ہندے کونو امام حسن نے فرمایا اماں کدے ملنو دل کرے مدینے آ جائیں کہنے لگی میں ہندے کونو مڑ کے فرمایا اماں کدے مدینے آمیں تے محمد پتران دا بیڑا پوچھ کیا دروازہ تے لکھے آوے گا چیمہ ہاؤس چٹھا ہاؤس جٹ تے بٹ تے مہر تے ملک تے چودھری ہاؤس واہ محمد دے پترو تو اڈے ایڈریس تو صدقے جاواں فرمایا اماں مدینے آویں کہ محمد دے پتران دا ویڑا پوچھ کے آ جائیں انہاں دا ایڈریس کہ محمد دے گھر والے نے نوجوانوں حج کر کے مدینے آئے ایک دن امام حسن نے اس مائی نو مدینے دی گلی وچ پھردا ویکھ لیا آپ تے نام پہچان گئے پر مائی وڈیری ہوگی مائی نے نہ پہچانیا امام حسن مائی نو گھر لے آئے بڑے دن مائی دی خدمت تواضع کر دے رہے تے ایک دن مائی کہہ لگی بے منڈیا مینوں میرے گھر کیوں نہیں جان دیندا امام حسن نے مائی نو 3000 درہم تے 1000 بکری عطا کی تھی تسی نہیں بولے سبحان اللہ بڑی عید گزری ہے تساں بکری ایک لینی سی قربانی کرنے واسطے تے مہنگائی دے دور چ بڑی مشکل ہو گئی اور ساڈے کول ایک بکری نہ خریدی جاوے تے اوتھے 1000 بکری مائی نو دے دیتی مائی 1000 بکری لے کے دروازے چ گئی نا تے امام حسن فرمان لگے اما جی دودھ دا پیالہ میں کیڑا کلے نے پیتا سی ادھا پیالہ حسین بھی پیتا سی مائی نو امام حسین دے گھر چھوڑائے امام حسین نے بھی پہچان لیا بڑے دن خدمت کر دے رہے ایک دن بھائی کہہ لگی بے مڈیوں میں میرے گھر کیوں نہیں جان دے دے امام حسین نے بھی مائی نو 3000 درہم تے 1000 بکری دے کے کانے چ فرما دینے جے میرے گھر پہلے آندے تے میں بہتے دینے سن پر ہن بہتے نہیں دے رہا کدھر بڑے ویر نو آ نہ لگے کہ میرے نال چھوٹا ہو کے میرے نال وڈا سخی بن جائے نوجوانوں مائی 2000 بکریاں لے کے مدینے دی جو چوں نکل رہی تے مڑ کے کہن لگی بے نہ دن خدمتاں کر دے رہے سچی پوچھو میں بچانیا کوئی نہیں کھونو امام حسن دیاں کدے اتھرو آگے رو کے کہن لگی اماں دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں اسی پتر محمد نے آؤ قیامت آ لین دے اساسے نوئے اوتھے بھی نہیں
مدینہ اسا جنت بھی نال لے کے جانا ہے. اور میری ملت دے نوجوانوں پتہ چلیا انہاں دی صورت ہی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی. اسا مسجد دی جھولی چ 10 روپے پانے ہون تے 20 واری سوچنے ہاں او ہزاراں بکریاں دے کے سوچدے ہی نہیں تے فرماندے نے تسی سمجھو تسا منگیا نہیں تے اسا سمجھا گیا اسا دیتا ہی نہیں. مائی 2000 بکریاں لئی جاوے نالے بکریاں لئی جاندی نالے پڑھدی جاندی ہے بڑا لجپال ہے تیرا کرانا یا. اچھا بھائی رائے پورا بانا والے جیڑا بندے نو مان نہ کہ میں کمائی تے پالنا او ہاتھ نہیں میں رکھے جنوں لگدا میرا لنگر مدینے آوندا ہے او بندہ انج ہاتھ کھڑے کرے اس طرح دیکھو کنے نہیں کھڑے کیتے نال دا بیلی ایتھے ہی رکھیا جے ایتھے ہی. میں ویکھنا کنے ہاتھ نہیں کھڑے کیتے بھائی ایتھے ہی ہن اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو انج سمجھو جویں میں رائے پور آوانا چ نہیں بیٹھا میں نبی پاک دے گنبد خضرا دے سامنے حضور علیہ الصلوۃ والسلام دے دیدار دی حسرت لے کے بیٹھا منگتا بن کے بیٹھا او بندہ ہاتھ لے کے ہن مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ. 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 میرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ. ہن میرا دل کردا تسی پڑھو تے میں سنا ہاتھ بلند کرو سارے اونچی آواز نال ایک باری مل کے سارے پڑھیے گا بڑا لجپال. ایک باری پھر پڑھیا جے میرا کلیجہ ٹھر جاوے بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ. بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ. بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ. تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ. تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ. حاصل ہے جنہوں نے گرتی مصطفیٰ کو لئی جنہ دا نام میرے نبی نے شب پر پہ حسن رکھیا.